کدے گئی ایں فاطمہ؟ کدے جاونا؟ کمرے چ آں۔ تینوں میں اگے کی بکواس کیتا؟ کی کیتا؟ تینوں سمجھ ہی کوئی نہیں آندی۔ میں کتا آں یا تیرا گھر والا؟ میں تینوں کدوں آکھیا توں کتا ایں؟ والیاں چا دے۔ کیہڑیاں والیاں؟ جیہڑیاں پئیاں ہی نہیں، ہور کیہڑیاں والیاں؟ کوئی حیا کر، کوئی شرم کر احمد شیر۔ ہر شے دی توں رڑی کر چھوڑی اس گھر دے وچ۔ کائی شے چھوڑی ہے؟ ہن والیاں دی وی سمائی نہیں ہو رہی، او وی اکھ دے وچ رڑکدیاں پئیاں۔ جدوں تائیں او نہیں نا وکنیاں، تینوں سکھ دا ساہ کوئی نہیں آنا۔ چغل رانا، چغل رانا، پوری اٹ سونے دی میں لے سکدا۔ جیہڑے دینہہ میں جت گیا، پوری اٹ سونے دی میں لے کے گھر رکھ سکدا۔ واہ بھئی واہ۔ تینوں سمجھ کیوں نہیں آندی؟ جیہڑے جوئے بازیاں تے توں لگا ہویا ہے نا، توں جتنا نہیں، توں ہک دینہہ نا ہک دینہہ چا کے مینوں وی ویچنا ہے، تے اے جیہڑا کوٹھڑا ہے نا، اے وی تیرے کول کوئی نہیں رہنا۔ مارنی ہے۔ چغل چغل نوں لگی رہنی، تینوں ویچنا ہے۔ کدی رناں ہی کسے ویچیاں؟ تے اے جوئے باز کریندے ہی انج ہن۔ جوئے باز۔ بدقسمتی دا کوئی نہیں ہوندا۔ اے جوا نہیں ہوندا، اے قسمت آزمائی ہوندی ہے۔ جوئے باز، جوئے باز۔ بڑا توں کوئی کریانے دی، کوئی منیاری دی دکان، کوئی بڑا وڈا کاروبار کر لے، جیہدے وچ تیری قسمت جاگدی پئی ہے۔ ساری زندگی، ساری زندگی ٹافیاں گولیاں ویچ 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 کے کی کمائیندے نا؟ میں تینوں ہک دینہہ وکھائیساں، ایڈا چھکا لگنا، ایڈا چھکا لگنا، آ ساری دنیا میرے تھلے ہونی ہے تے میں اتے ہونا۔ او تیرے چھکے کوئی نہیں لگنے، تے جیہڑے گولیاں ٹافیاں والے نا، مینوں لگدا اتے توں کس رہے۔ عزت دی دو وقت دی روٹی تاں کما رہے نا، توں تاں او وی کما کے سانوں نہیں کھوا سکدا۔ میرے خیال ہے تینوں عزت راس نہیں ہے۔ اوہی الٹا عزت مینوں راس نہیں، عزت تینوں راس نہیں۔ جیہڑی میں تیری کردی ہاں عزت، تیرا گھر بنا کے بیٹھی ہوئی ہاں۔ میرے نال اگوں، ساواں اگوں بکواس کرن دی بیٹھی۔ او چھویر ہے تے او پھپھی دے گھر رہندی ہے شودی، نہ توں اونوں کدی خرچہ دتا، نہ او کدی بہن نوں پچھیا۔ او جے شودی آ ہی گئی ہے ایتھے بھول چک کے بھرا دے گھر، تے توں مینوں تاں لگدا ہے ہک دینہہ نا او ہونا کہ تیری بہن تے وی لوکاں نظر رکھنی ہے۔ انہاں آکھنا ہر شے تے تیری در در کراؤں بہن میری دے بارے گل نہ کریں پئی۔ در در کراؤں بہن دے بارے نہ گل پئی۔ حیا والا وڈا، حیا والا وڈا۔ ہاں۔ باقی آ والیاں دا میریاں دا ناں نہ لویں، او میری ماں نے دتیاں ہوئیاں۔ میں ذری بھور وی تینوں کوئی نہیں۔ تیری ماں اس کن نہ دتیاں بھئی توں اتے سپ بہا لا انہاں والیاں دے۔ ہاں، سپ بہا لا۔ تینوں میں دیواں والیاں۔ کی ہویا بھائی؟ تے کیوں کھپدے پئے ہو؟ اک تینوں میں سر دی لاواں نا تاں دوآ ساہ تینوں کوئی نہ آوے۔ ایہو رہ گیا، اے وی کر لے۔ ایہو رہندا، اے وی کر لو۔ مارنا ہی ہے۔ کی ہویا ہے بھابھی، کی ہویا ہے؟ آ والیاں نہیں دیندی پئی مینوں۔ بھائی، ویسے نا افسوس والی گل ہے۔ میں تھانوں اک گل دساں، جیہڑے تسی کم تے لگے ہوئے ہو نا، اے کم کوئی اچھا نہیں ہے ویسے۔ ہن تاں میں جدوں دی اس سٹیج آئی ہاں نا واپس، قسم والی گل ہے، مینوں ہر بندے تہاڈے بارے چ غلط ہی گائیڈ کیتا ہے، غلط ہی بولے ہیں تیرے بارے۔ ہن جواب دے بہن۔ کی غلط؟ جواب دے۔ صرف ایہو میرے چ کم ہے بھئی میں اپنی قسمت آزما رہیا۔ اے بھائی، قسمت آزمانا نہیں ہوندا۔ اے بڑا بے عزتی دا باعث ہے، پتہ ہے اس چیز دا؟ تے اے تسی کوئی اچھا کم نہیں کر رہے۔ اوئے لالچی بن گیا، اوئے۔ بھابھی مینوں سارا دسیا ہے، تسی گھر دیاں چٹیاں رڑیاں کڈھ چھڈیاں۔ کوئی چیز وی نہیں گھر بچی سوائے انہاں بھانڈیاں توں۔ تساں ساریاں نا جیہڑے دینہہ میری لاٹری نکلنی ہے، جیہڑے دینہہ میرا انعام نکلنا ہے وڈا، اس دینہہ تساں بندیاں میرے محتاج ہونا، تساں میرے ترلے کرنے نو، تساں ہکے بکے رہ جانا، تساں آکھنا ہے، کاش اسی ایہو اے کم کردے ہوویے۔ بہرحال بھائی، میں تاں اگے اتھے کوئی نہیں رہندی، سمجھ آئی؟ لیکن تسی دوویں جی رہندے ہو تے گزارا کرو تے اس کم توں نا توبہ کر لو۔ اے کوئی کماں چوں کم نہیں ہے۔ تسی محنت کرو، مزدوری کرو، تسی الحمدللہ سر توں رکھ کے پیراں تک بالکل ٹھیک ٹھاک ہو۔ تہانوں کسے چیز دی کمی ہے؟ اللہ کیتا اگے اک مان دی نا ادھرلے پاسے نال او بیٹھی آ، دوئے پاسے نال دوئی رل آئی ہے۔ میں پٹاں تے پٹاں کہیں دے دامنوں۔ چپ کر جاؤ۔ اوئے، اے کم نہ ہوندا ہووے نا تاں نہ کیتا کرو۔ چپ کر جا توں، چپ کر جا توں، اپنی بےعزتی نہ کرا ایہدے کولوں۔ اینوں کوئی نہیں کسے دی عزت بےعزتی دا۔ نہیں، کدوں تائیں میتھوں لکا کے توں رکھسیں مڑ؟ جدوں تائیں میرے ساہ چ ساہ۔ اے وی تینوں میں دس چھڈاں، احمد شیر جس تے نشانہ لا لیندے نا۔ ٹھیک ہے، تسی مکاؤ۔ ہاں، نہ بھائی تہانوں میری سمجھ آنی تے نہ بھابھی نوں آنی۔ توں کم کر اپنا، جا کم کر۔ میں تے ودی ہاں 2 توں 3 دن، 2-3 دناں توں بعد میں تے وگ جانا ہے۔ تسی جانو تے تہاڈے کھیڑے ہی رہنا۔ کوئی حیا کر لے، اے بہن دی شرم۔ میں ہن ہتھ چاون توں ہی کوئی نوں ولاونا ہے، میں تینوں دس چھڈاں۔ چا لا، توں ہتھ چا لا، مار لا، کٹ لا، والیاں تینوں میں نہیں دیندی۔ اے والیاں وی وکنیاں نہیں، انہاں رہنا کوئی نوں۔ تے تینوں لگنی سر وی کائی نوں، اے وی تینوں دساں۔ ہاں۔ ہاں۔ اے مڑ توں بھل کر دے ذہن دے وچوں وی تینوں میں والیاں چا دیساں۔ توبہ اے شالا، اللہ کسے نوں وی ایسا گھر والا نہ دیوے، نکما تے لالچی جوئے باز۔ نادیہ۔ جی بھابی۔ ہن توں کیوں ناراض ہو گئی؟ میں ناراض کوئی نہیں ہوئی، میری گل سنو۔ تسی نا گزارا کیتا کرو۔ اے اک دن ایسا اللہ دا آنا ہے کہ اے خود تہاڈے پیراں وچ بیٹھا ہوسی، تہاڈے کول وی معافی منگسی تے سوہنے رب کول وی معافی منگسی۔ بس میں تاں ایہو چاہنی ہاں، توں بہن اوہدی، دعا دتی کر اس نوں۔ میریاں دعاواں تہاڈے نال ہن تے میں نا ایتھے جاؤں موٹر تیکر تے میں واپس آندی پئی ہاں۔ ٹھیک ہے جا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے جا۔ ہاں، میں باہر ہی بیٹھا، توں آ جا گا۔ آج شامی گیم چنگی ہوسی، توں ٹینشن نہ لاؤ۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، توں اپنے سواں ہی نہ لاویں۔ آ جانا میں۔ چل ٹھیک ہے۔ آ گئی ہیں۔ آ گئی ہیں؟ ہاں، میں ہی آ گئی ہاں۔ توں کدوں دا تے ایتھے بیٹھا؟ میں بڑے ٹائم the بیٹھا، بیٹھا وی تیری انتظار اچ ہم، بھائی میری گھر دی آونا ہے۔ اچھا۔ تے مینوں پیسے دینے سی تے میں جاواں لین دی تنخواہ۔ اچھا، گھر دی آونا ہے، اس پیسے دینے ہیں تے توں جانا ہے جوئے تے۔ تے ہور کی ہے؟ توں میں نہیں دے سکدی، ہور کہیں دینے؟ حق حلال دی کمائی ہوندی آصف، میری گل سن، او تیرے جوئے تے نہیں لگ سکدی۔ تے ہور کدے لگنی ہے؟ میں آپ کمانا ہے تے آپ رکھنا ہے۔ میں آدھی حق حلال دی نہ تینوں کمائی دینی ہے تے توں میرے جوا کھیڈنا ہے تے میرے پر جو مرضی کر، جتھوں مرضی لے تے آ، میری کمائی تے تیرا کوئی حق نہیں ہے۔ جے اگر میرا کمائی تے حق نہیں نا، تے مڑ میں تے اتھے وی حق کوئی نہیں، جتھے کمائی جانا مڑ توں وی اتھے ہی جانا ہے۔ اچھا۔ عزت نال مینوں پیسے دے، میں جانا ہے۔ میں پیسے مینوں بارے گلاں سناون دی کائے نہیں لوڑ۔ بھاویں توں ایڈوانس لاؤ تے بھاویں اپنی تنخواہ دے، جے شاید مینوں اس گل نال نہیں غرض۔ تے جیڑھا اگے تینوں 6 مہینے پہلے ایڈوانس دے چھڈیا، او کائے قرضہ لاونا ہے؟ ہن مڑ مینوں تاں نہیں پتا، مینوں نہیں پتا، مینوں پیسے لیا دے۔ ایڈیاں کو توں گلاں سناون لگ گئی۔ نہیں، پیسے پوسے کوئی نہیں، نہ او دیندے نے تے نہ پیسے ہن۔ تو پیسے مینوں لیا دینے، گھر تو پیر ہی تاں رکھنا جدوں پیسے لے کے آنے۔ عزت نال لیا کے پیسے لایا، مینوں پتا توں پیسے لیاندے ہونے، ڈرامے نہ کرو۔ اے پیسے دے لالچ چ میرے نال شادی کیتی ہے توں؟ پیسے دے لالچ چ کیتی ہے نہیں کیتی، پر مینوں ہن پیسے چاہیدے نے۔ نہیں، میرے پیسے میں جانا، میرے دوست انتظار کردے پئے۔ پیسے تینوں نہیں مل سکدے آصف۔ اے پیسے توں دینے نے، تیرے کول پیسے تیرے پیکیاں واسطے نہیں ہن، پئی توں اتھے جا کے دیسیں انہاں نوں۔ او میرے پیکے اتنا گھٹیا نہیں ہن کہ او میری کمائی کھاندے ہن۔ ایڈے چنگے وی کوئی نہیں۔ آئی نا سمجھ، انہاں دے کول اللہ دا شکر ہے سارا کچھ ہے۔ اللہ سارا کچھ انہاں دے کول ہے، میرے کول تاں کوئی نہیں نا۔ عزت نال مینوں پیسے دے، ڈرامہ نہ بنوا۔ کچھ ہوندا تے توں حرام دی کھٹی کھاونی آئی بیٹھ ویلا۔ تے کھاندا، چنگا کریندا میری اپنی سوانی نکاح اچ نو۔ نکاح، اچھا، جیڑھا بندہ سوانیاں دیاں ماں پیو پرنا تے دے دیوے، مرد انہاں دی کھٹیاں کھاونیاں شروع کر لیندے نے۔ کھا سکدے، انہاں دا حق ہے۔ اچھا۔ ہاں۔ صحیح۔ مینوں گلاں نہ سنا، مینوں پیسے دے، ایویں کوئی ڈرامہ اتھے نواں نہ بنوا۔ تو اک واری آدھی اک واری ویکھی نا صحت، ہیں؟ تو کم نہیں کر سکنا ہے، تو جوئے کھیڈ سکنا ہے، ہیں؟ جوآں دے وچ سارے کچھ کھوائی جا رہی ہے، مگر کی چھڈا ہے جیڑھا ہن پہلے 6 مہینے تینوں ایڈوانس لیا دتی، او میرا اجے قرضہ سر تے کھلوتا ہے، اتوں ہن مڑ میں تینوں ایڈوانس لیا تے دیواں۔ مینوں بڑے ٹٹ ٹٹ کر کے نہ سنا، مینوں پیسے لیا دے، میں جانے، ٹھیک ہے نا؟ ایویں ڈرامہ نہ بنائی۔ چلو مڑے توں میرے پیسے ہن اے والے تنخواہ وچ ہی لیسیں۔ ویکھ، اے کیا دور آ گیا بھئی، میرے ماں پیو نے چنگا میرے گلے سیاپا پا چھڈا ہے۔ بھئی آیا روز پہلے 6 مہینیاں دا قرضہ میرے سر اُتے، اتوں نویں سروں آندا ہن مڑ ایڈوانس لے تے آ۔ عذاب بنایا ہے میرے گلے۔ 10,000 دی لوڑ پئی ہے، توں اگوں سو سو گلاں کیتی جانا ہے۔ نہ دے مڑ، چلو، اتھے ہی رل بیٹھے مڑ، ہک دوئے دے کم تاں آونا ہی ہے نا مڑ، کوئی نہیں مسئلہ۔ کدی تینوں وی کیویں آہدے نو ضرورت پے جانی ہے کسے گل دی میری، کدے نہ کدے کسے جگہ تے۔ ہک ٹائم نا کھوٹے سکے وی کم آ جاندے نیں، ایہہ ذہن رکھیں فیضان صاحب۔ ٹھیک ہے، ٹھیک ہے بھائی جان، نا تینوں اللہ ہور دیوے پیسے، تینوں کسے دی لوڑ نہ پوے۔ چنگا۔ بڑے ساڈے گھر دے کم نہیں پئے ہوندے، پرایاں کھا کھانا ہے۔ دوئی دیوار دی سواݨی دے ترلے لیندا پیا پیسے واسطے۔ او اس کو ڈرامے رچائے ہوئے نا، پیسے دین دا بجائے۔ باہرلے سانوں کھا کے دینے نا۔ کی کراں یار؟ گیم وی سر تے آ گئی ہے۔ میں نا، اے جیڑھا نا ایتھے قسمت جے ساڈا ساتھ دے چھڈے نا تے کروڑاں دی گیم ہے۔ نہیں نا، گل تے سمجھدے، میری سواݨی نہ سمجھدی پئی۔ او سمجھا۔ میری سمجھ گئی ہے، نہیں، میری سمجھ گئی ہے۔ اس آکھیا لے جا سونا۔ اللہ دے بندیا، دو پچھ کے جواب دتا ایسوں۔ ایں جواب دتا اس جیویں میں اوندا کوئی لگدا ہی کوئی نہیں۔ ہن میرا سوچدا ہوندا، میرے کول ہک اے حل، جے حل نہ کریے نا تے گیم ہتھوں جاندی ہے۔ دس جیڑا حل ہے، مڑ کرنا تاں ہویا مڑ ہن، اے بھلا موقع۔ سمپل جیہا حل ہے، میں سواݨی دے پیسے چیندا تے توں سواݨی دا سونا چا۔ چپ کر کے نکلدے آں، گیم کھیڈ آندے آں، جدوں مال لے کے آسو نا چنگا چھاپراں بھر کے، انہاں دے منہ بند ہو جاسی نا، بولنا ہی کوئی نہیں۔ اے گل تیری صحیح ہے۔ توں ہی چوری چا لا پیسے، میں وی چوری ٹمباں چا لینا۔ ویچ کے جدوں کروڑ روپیہ لے کے آیا سی نا گٹو دے وچ، ہاں۔ اودوں پتہ ہی کی ہونا ہے؟ انہاں نوں سونا کدے یاد رہنا، انہاں آکھنا، ہائے ہائے آصف، ہائے احمد شیر، ساڈا لگدا، ساڈا توں ایں تے فلان تے دھیان، انہاں دیاں خوشامداں ہی کوئی نوں مکنیاں۔ حل ہن ایہو رہ گیا، میں تے گیم تے اسی نہ کیوں سی نا، بہوں بے عزتی ہے بیلیاں دے وچ۔ بیلی توں انہاں آکھنا، اے حصہ لے کے مل گئے وچ، انہاں دے کوئی پیسے کہیں نہ بنے۔ وعدہ کر۔ توں وی جا، ایں جا۔ ہاں۔ میں ایں جانا۔ اے کامیابی مل گئی نا چوری والی، اگوں وی کامیابی ہے۔ میری سواݨی آ، ہن جس ٹائم جانا کم تے، میں مک ٹھرا کے سٹکے دا تروڑنا تالا، پیسے کڈھ لینے، نکل جانا، مڑ واپسی تے پتہ میں تینوں دساں، میں تالا ہی کوئی نہیں تروڑنا۔ ہاں۔ چٹورے پئے ہوئے نو اٹھ اک۔ اچھا۔ تے جیڑا چوتھا چٹورا ہے، اوندے وچ ٹمباں پئیاں، مینوں تاں پتہ ہے، او صندوق وچوں کڈھ کے چٹورے ہی رکھیندی ودی آ، احمد شیر نوں پتہ کوئی نہیں لگنا، میں باہر کھلو کے ویہندا رہیا۔ چل ٹھیک بھائی، بنا ٹائم ضائع کیتے جا وی، اوکے۔ اوکے۔ میں لے کے آیا پیسے، ملدے آں۔ گو، گو۔ ابا، کدے جاؤں؟ میں تاں اتھے کم جاؤں ہاں، تے توں کدوں آیا ہے؟ ابا، اندر وداں تے 5000 روپے لوڑ آ۔ 5000 روپے دی لوڑ ہے؟ او تیری اج کل میں حرکتاں بھیڑیاں پیا سندا موں۔ او مینوں اگلے دن وی چھوہر آ کے دسیا بھئی جواریاں کول بیٹھا ہے۔ او پھردا توں، ہیں؟ اوئے الو دیا پٹھیا، او کیڑے کماں تے توں لگ پیا؟ او تینوں میں نہیں ابا، میں کوئی نہیں جوا کھیڈدا۔ جوا کوئی نہیں کھیڈدا؟ تے انہاں کول، پیو میں کول بہندا کیوں ہے جا؟ او رامے نا۔ ابا۔ آئی جا، آئی جو۔ انہاں کول بہندا کیوں ہے جا؟ تے پیسے کس توں منگدا پیا؟ ابا، اوئے میں لوڑ ہے تے میں تینوں جتیاں کپڑے اگلے تے میں لیا کے دتے، تینوں کیڑی لوڑ پے گئی ہے؟ او کجھ کھلو رہو، اوئے انہاں حرکتاں توں کھلو رہو۔ اوئے اولاد اس واسطے نہیں ہوندی، اولاد ہوندی ماں پیو دا سہارا بنن کان۔ او توں کیڑا میرا سہارا بنیا کھڑا؟ او گھر دے پیسے سارے لٹائی جانا، جیڑی کوئی توں آ کل نوں گھر وی ویچنا ہے، جیڑی حرکتاں توں لگ گیا ہے۔ ابا، تینوں غلط فہمی ہوئی، میں انہاں کول کوئی نہیں بہندا۔ میرے اگے مڑ اگوں غلط فہمی لگ گئی ہے۔ مینوں کی پاگل سمجھی؟ او یا کوڑ پیا مریندا، او چھوہر آ کے۔ ابا، تینوں کسے کوڑ ہی ماریا، میں کوئی نہیں جوا کھیڈدا۔ تے دس، اے یکدم تینوں پیسیاں دی لوڑ کی پے گئی؟ آ کل تاں تیرے میں او چا پورے کیتے نے۔ ابا، بس لوڑ ہے 5000 روپے۔ دوست بیوی بیمار ہے، تو سکے دوائیاں لینیاں، 5000 روپیہ ادھارے میں ادھے دیونے آ۔ ہالا اے دوست تیرے کول ہی منگن 5000، بھئی توں ایڈا سخی ہے، ہیں؟ ہور کسے کول نہیں نے منگے۔ جا میرے کول پیسہ پوسا کوئی نوں، تے او جا کے ڈھوراں دا کر، نکل اتھوں۔ پٹھیاں کماں تے لگ گیا ہے۔ کمال نہیں اس کیتی۔ پیسے جس ویلے آندا پیسے۔ اے سمجھے اتھے بینک لگا ہے تے میں تینوں ول کر لینا۔ اوئے ہائے اوئے، کی کراں؟ او رڑی ہو جاوے احمد شیر دی۔ او بیڑا ڈھلا احمد شیر دا، رڑی کر چھوڑی۔ نی نادیہ، توں کدھر رہ گئی ہے؟ اورے آ اندر۔ او بیڑا ڈھلی، لے گیا والیاں چا کے تیرا بھرا۔ نی نادیہ۔ کی ہویا بھابی، خیر ہے؟ مڑ تہاڈی توں بھونکدی ہے بھرجائی، توں صبر کر لا۔ او رڑی ہوئے، تیرا بھرا میری ماں دیاں والیاں دتیاں چا کے لے گیا۔ والیاں چا کے لے گیا؟ اچھا بھابی، چپ کرو تسی، پریشان نہ ہوو، بس کرو۔ میں کیویں چپ کراں؟ رڑی ہو جاوے شالا اس دی۔ ہلکا ہویا رہندا، ہر شے تے ہلکا ہویا رہندا ہے۔ والیاں تے نظر آون دیندی ہے، چا کے رڑا کر کے لے گیا۔ اس میرے بھرا نوں نا ذری شرم نہیں آندی، ذری اینوں حیا نہیں آندا۔ میں خدا دی قسم، میں تاں سر پاڑ چھوڑنا، میں اونوں آکھنا تے مینوں پیدا کر دے والیاں۔ میں چپ کوئی نوں رہنا نادیہ، یاد رکھیں توں۔ اچھا، والیاں تاں اوہ آن جیڑیاں او لے کے وگ گیا ہے۔ ہن اتنا تماشا لاویے وی تے کی فائدہ بھرجائی؟ حلال میں، تینوں لگدا پیا میں تماشا مینوں، میں نہیں آندی پئی، میرا بالکل مطلب نہیں، تسی تماشا لیندے پئے ہو۔ میں اے آندی پئی ہاں میری پیاری بھرجائی کہ اگر اس ویچ چھڈیاں تے مڑ ہن اونوں کی اسی آکھیے؟ او لیا کے دیسی، پیدا کر کے دیسی مینوں۔ او تے جوئے ٹپ گئیاں ہونیاں۔ او شالا توں ہلکا ہو جاویں، کیڈا توں مس پلیت ایں، کیویں ہیٹھا منہ کر کے لگا ہوندا ایں۔ مینوں والیاں دے، جتھوں مرضی پیدا کر کے دے۔ کیڈا امن تے سکون نال میں گھر وچ آیا۔ ہلکیاں والی حرکت کون کریندا پیا؟ سوانی میری یا میں کیتی اے؟ بھائی، او بالکل صحیح اے، سمجھ آئی نا؟ تیرا کیہڑا تک بننا اوندیاں پیکیاں والیاں ویچن دا؟ اوندے بھرا پچھسن یا اوندی ماں پچھسی تے او کی جواب دیسی؟ بھئی میرا گھر والا جوئے چ ہرا آیا۔ میں ایندیاں والیاں ویچ چھڈیاں نا۔ او توں ویکھ لے ڈرامے بازی۔ ہاں، مینوں یاد ہی کائی نہ۔ والیاں لیا کے دے۔ ہاں، مینوں تے یاد ہی کائی نہ، والیاں میں تیریاں ویچ چھڈیاں نا۔ ہلا، صندوقاں دے وچوں کڈھ کے تے بڑا چٹوریاں دے وچ رکھیندی ودی ایں بھئی امن شیر نوں پتہ کوئی نہ لگسی۔ او میں نا ایس تیری بہن دے مگر ہی رکھی ہوئیاں لکا کے، او صرف والیاں کہ ایہدا ٹائم آسی نا جدوں ایہدی رخصتی دینی، مینوں پتہ تیری جیب دے وچوں کنگال دے نا کوئی شے کول نہیں ہن لگ گئیاں نا، تے ہن بہن میری دا ناں لیندی پئی اے۔ توں کی پیو دی قبر پکی بناونی آ انہاں والیاں دی؟ تیری قبر پکی بناونی آ میں۔ تیری قبر میں ادوں منہ تے مرساؤں گیا۔ بک بک نہ کر۔ چنگا کیتا ای میں ویچ چھڈیاں۔ بھائی، اس جوئے دے مگر توں کیوں اپنا ہسدا وسدا گھر اجاڑو اے؟ اے منحوس اے، منحوس اے۔ میں والیاں ویچ کے گیا، گھروں ہی ہاں نا شروع ہو گئی آکڑ میں شروع ہو گیا۔ اے کتی رن شروع کر دتا آکڑ میں۔ یعنی کہ تینوں عزت نال والیاں چا کے نپا چھوڑاں، مڑ تاں میں عزت نال دیویاں نا، تے میری لاٹری لگ ہی جانی آ۔ او میری دھوڑ اڈ گئی اے، توں عورت منحوس۔ میرا بھرا، اے جتنا توں لالچ کر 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 کے توں چٹیاں رڑیاں کڈھیاں نا اس جوئے دے مگر، اج میری لاٹری لگسی، کل میری لگسی، اے ساری زندگی تیرا ایہو ہی نظام چلدے۔ شالا ایہو جی نا بدقسمت وی کوئی نہ ہووے۔ کوئی نہیں کھلونا۔ کوئی نہیں اتن تائیں کھلونا جتن تائیں میں کروڑ دی لاٹری نہ میری نکلے۔ کوئی نہیں کھلونا۔ کلی دا ککھ نہ رہوے، نہیں کھلونا میں۔ ہلا، او والیاں جو ویچیاں، او جوئے چ ہار آیا یا جت کے آیا، اوہدے وچ کی کھٹی کر کے آیا؟ او منحوسا، تیریاں پچھے دعاواں لے دے کے بہہ گئیاں، نہیں تے میں جت کے آواں ہم۔ ہے نا؟ تے ہن بک بک نہ کر، میں سوواں، میرا سکون نہ برباد کریں۔ میں امن شیر تینوں کوئی نہیں سکھ دا سون دینا۔ اے یاد رکھ کہ مینوں پیدا کر کے دے جتھوں مرضی، نہ دیا نہیں سمجھا لے بھرا۔ تو عزت نال چپ کرنی اے یا میں تیری کراونی اے چپ؟ میں نہیں چپ کرنی ہن، میں بالکل نہیں چپ کرنا۔ بھرجائی میری۔ میں جا کے اپنی ماں نوں وی دسنا اے کہ اے ویکھ لو بے حیا۔ مگروں لاہو۔ بھرجائی میری گل سن، ایندے نال جتنا کھپسیں نا، جتنی ایندے نال سوئی پھسائیسیں، اے اتنا اگوں تیرے نال سوئی پھسائیسی۔ جو ہونا، اس نوں اٹھ گھوڑے نہیں اپڑ سکدے، تے توں ہی چھڈ دے اس گل نوں۔ پر ہن میں تہانوں اپڑ کے اینوں اک دن آپے احساس ہو جانا تے پیکیاں نوں دسن دی کوئی ضرورت نہیں۔ پیکیاں نال اے گل تیرے کرن دا تک ہی نہیں بندا۔ میری نیندراں حرام کر کے، کھاون پیون حرام کر کے سکھ دا سیں گیا جا کے اندر۔ ہلا ٹھیک اے، جا پراں اندر، میں تینوں چاہ بنا دینی آں۔ توں اس بندے دے اک واری کم ویکھو کہ اس نا پیسے جا تے کڈھ لئے سو تے کڈھ تے تے جوئے تے گیا، تے مینوں اس تے امید کائنی کہ جت تے اسی ہار تے ہی بیٹھی اے۔ اجے وی منہ بند تے نہیں نا ہویا، ٹر ٹر لگی ہوئی اے۔ ہر ویلے نحوست پائی رکھدی اے۔ اج اے تیری بحث دی وجہ، ٹر ٹر دی وجہ توں میں ہار گیا۔ کروڑ روپیہ میں ہار کے آیا بیٹھا۔ اچھا، کروڑ روپیہ ہار تے آیا بیٹھا اے، تے او کی میں تینوں صلاح دتی اے کہ توں جوئے دے وچ جا تے لگ تے پیسے ہار تے گھر دیاں چوری چیزاں ویچ تے سدھیاں چوری چاہیے یا تیری بحث دی وجہ توں، بھئی توں بحث نہ کریں۔ او نحوسیت توں پائی رکھی تے اتھے میں ہار گیا۔ جے اگر توں مینوں پیار نال عزت نال دے گھلیا نا، تے میں جت کے آونا اے۔ میں کوئی شخص نہیں ویکھیا کہ جیہڑا جوئے دے وچ ہارا نہ ہووے۔ او آدیاں بیویاں تک، بہناں تک ہار جاندے ہن تے تینوں تاں کوئی نہ ویچ آیا۔ تینوں تاں کوئی نہ ویچ آیا، پیسے چا کے لے گیا نا، تے مگروں ٹھڈے ساہ بھردی رہی تے اتھے میں ہار کے آ گیا۔ اچھا، اس دا مطلب اے کہ توں مینوں وی ویچ سکنا اے، توں تاں اے گل کر رہی اے۔ میں نا تیریاں ساریاں گلاں، میں تے ویچ چھوڑاں، میں اج سر تے پیڑ اے تے ختم ہوندی آ نا۔ میں نا تیریاں ساریاں گلاں آدے بھراواں دسیاں نے۔ تے دسے تے میں کوئی شے دا پالا اے۔ میں تیرے بھراواں کولوں ڈردا؟ جواری وی کدی کسے کول ڈرے نوں نا تے آدی موت تلی تے رکھی ہوئی ہوندی اے، کچھ لبھ گیا تے لبھ گیا، نہ رکھا تے اللہ دی سپرد۔ ہیں؟ تیرے ورگے نوں کسے کول ڈرنا چاہیدا ہی نہیں اے، کیونکہ تے ڈردا ہی کوئی نہیں، میں کیوں کسے کول ڈراں؟ کیوں کسے توں، توں ویسے میں تیرے کول نہیں رہنا چاہنی، توں مینوں طلاق دے، میں تینوں کما کے نہیں کھوا سکنی۔ توں جا اپنا گھر سر لا جا، طلاق تیرے مگروں آ جاسی، میں تینوں رکھوں ہی کوئی نہیں۔ تیری سوانی نال میں ماجرا رکھ لیساں۔ اچھا، نال میں کما تے تینوں کھوانی آں، سارا کچھ تے توں نہ کما کے مینوں کھوا۔ تے مڑی میں تیرے واسطے مجھ بن گئی آں۔ تے توں مینوں نہ کھوا۔ میں نا تیرے ورگے جواری کول رہنا چاہندی ہی نہیں آں۔ توں رہنا نہیں رکھ، رہنا نا، میں تے رکھوں کونی، توں جا، جا اپنے پیکے توں اٹھی۔ چلو ٹھیک ہے۔ نحوست جئی آ کے پے گئی، پتہ نہیں کدوں کھلوتی ویہندی آئی۔ او کیوں پریشان بیٹھا ہیں؟ میں تاں اج اپنی ساری پریشانی مکا کے آ گیا ایزی اے چس وچ۔ او مینوں وی دس، کیویں توں مکائی ہے، تھوڑا میں وی سکھ چ ہو جاواں۔ گھر گیا، سوانی شروع ہو گئی، وگر، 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 او۔ ایہا کار میری کیتی۔ نت نت دی وگر وگر ہی مکا چھوڑی، ہن دتی طلاق، رکھے ڈنڈے، میں آکھیا نکل۔ بھائی، اپنی جان چھڈوائی ہے۔ طلاق دے چھوڑی سوانی؟ دے چھوڑی ہے بھائی۔ جے نت نت دی سر دی پیڑ ہے، ختم کیتی ہے۔ چنگا لا، تیرا تے مڑ او چون ذریعہ بنی ہوئی آ سوانی۔ بھائی، کوئی نہیں۔ پیسے ڈھی جاندے آن، نہیں تے تو او سارا ذریعہ ہی ختم کر چھڈیا۔ بھائی، ذریعہ ہن اپنا بنیساں، آپ کما لیساں، کوئی نہیں ساڈے بننے ہور۔ باقی او سر دی پیڑ ختم کیتی، گھر وڑ مکدا نہ مت پہلے اگوں او شروع ہو جاندی ہے، کتیاں دے منہ بھونک ہوندی آئی او۔ لگے لگے، لگے لگے، لگے لگے، لگے لگے کرنی پمدی آ اس نوں۔ پر او دی سمجھ گل آمدی کوئی نہ، اج پویوں جان چھڑائی ہے۔ آصف، آکھ ہن سوکھا ہے، جان چھڑا لئی اے۔ بھائی، طلاق اوہنے مگروں گھل چھوڑنی ہے۔ اوہنوں کڈھ چھوڑیا گھروں۔ اپنے بھراواں کول جا کے بس سر دی پیڑ مکی، اپنا ایزی ماحول رہساں، جو دل کرسی کرساں۔ سکون وچ بہہ کے کدی سوچیا ہے بے اسی کتنا جوا کھیڈی کھلوتے آں، کتنا جوا کھیڈی کھلوتے آں۔ سانوں یار کجھ ہی نہیں حاصل ہوندا پیا، اسی گھاٹے نہیں جاندے پئے۔ بھائی، ہک دینہہ آمسی، ہک دینہہ آمسی، اسی جتنا آخر ہک نہ ہک دینہہ لازمی آونا ہے۔ توں پریشان، دل نہ ہار، توں اے ہمت ہاردا پیا۔ نہیں یار، توں میرا وی ہاں ڈھیندا پیا نال۔ نہیں یار، توں ہن طلاق آلی سنائی کھلوتا ہے، مڈھ توں کم ہور کر چھڈیا۔ بھائی، سر دی پیڑ مکاونی ہے، ایہو کم کر دے، اگر سکھی رہنا چاہندا ہے تاں۔ سوانی کھپدی پئی ہے، اونوں طلاق دے چھڈساں۔ ہور جیڑا جیڑا کھپسی اوندے نال مڑ کی کیتی جاساں۔ بھائی، ہور نہ سن پرواہ کوئی نہیں، اے رکاوٹاں اے ختم کریے، چس لویے اپنی زندگی دی مڑ دوبارہ۔ اے توں وی جان چھڑا پرا، روز روز دی لڑائی توں نا چکا پٹا۔ چلو، سوچدا ہوں کوئی نہ۔ چنگا بھلا سمجھایا ہے، نہ جا، نہ جا، نہ جا۔ نہیں، میں تیرے کول بہنا ہی نہیں، بہنا ہی نہیں۔ ٹھیک ہے، نہ بہو، میں وی انج کردا نا، طلاق لکھ کے گھل چھڈدا۔ ٹھیک ہے بھائی، اللہ حافظ، میں جاندی پئی ہاں واپس۔ کی مطلب ہے؟ کی مطلب ہے میرا بھرا؟ بھرجائی تیری اگے چھڈ کے وگ گئی ہے، مگروں ہن توں وی جاندی پئی ہے، اودے پھپھی تے میرا بھرا، اونوں نہ جاون دیویں ہا نا، کیوں جاون دتا ای تے کس وجہ توں جاون دتا ای؟ میں تاں تینوں سمجھیندی سمجھیندی تھک گئی آں موں۔ تے اونوں وی سمجھاویں آ بھئی۔ اونوں وی بڑا سمجھایا ہے۔ ایہو جیاں سوانیاں نت دیہاڑی نہیں لبھدیاں ہوندیاں۔ جتنا او صبر اس گھر وچ کیتا ہے نا، اتنا شاید ہی کسے کیتا ہووے زندگی وچ۔ سمجھ آئی نا؟ تینوں تاں بس اکو ہی کم دا پتہ ہا، جوا، جوا۔ ہن جوئے نوں رکھ، میرے واسطے میرا بھرا توں مر گیا، میں تیرے واسطے مر گئی۔ اگے تیرے بوہے تے آ جاندی آں موں، ہن پھپھی نوں آکھنا ہے، سارے رشتے ناتے بھرا نال ختم۔ صحیح ہے۔ آئے میرے تے ماڑے دینہہ آئے نو، سارے ہولی ہولی تے ماڑے دینہہ توں آپ لیاندے نو۔ کیڑا ایڈا پاگل بندہ جیڑے اپنے اچھے دناں نوں پچھاں کر کے تے برے دن اپنے آپ تے لے آوے؟ کوئی گل نہیں۔ بندے سوچدے ہن ساڈے تے اچھا ٹائم آوے، اچھا دینہہ آوے، تے توں اپنی تاں ہر شے بنی بنائی، او ساڈے پیو دی ہر شے، او وی ویچ کے بیٹھا ہے۔ تیرے کول ہے کی؟ ٹھیک ہے، جا توں وی، کوئی نہیں مسئلہ، میرا گزارا ہو جاسی۔ تو تاں کر لینا ہے، نالے تیرے نال جوا ہے، توں جوا کھیڈی، جواریہ بن کے رہویں ساری زندگی۔ بس کر، جاونا ای تاں اگاں چپ کر کے جا۔ جاندی پئی آں، کوئی شوق وی نہیں تیرے گھر چ رہن دا میرا بھرا، تیرے تے ایہی امید آ میری۔ حد مک گئی ہے، ہر رشتہ، ہر تعلق آلا میرے خلاف ہی ہوندا جاندا ہے۔ احمد شیر، اے نادیہ کدے شاپر چا کے جاندی؟ دفع ہووے جی، جدے جاندی پئی آ۔ ہن بھرا دا احساس ہی کوئی نہیں۔ پھپھی ول جاندی پئی ہے، جدے رہندی آ۔ ہاں دتا، لیکن مڑ غصے چ کیوں جاندی پئی آ؟ بندہ گھروں نکلدا ہے ہس کھیڈ کے بھیناں بھراواں نوں۔ یار، چھڈ توں انہاں سارے کماں نوں چھڈ۔ فاطمہ کدے بھرجائی؟ رس گئی ہے۔ رس گئی؟ کیوں؟ بس ساڈے ذہن ہی نہ رلے۔ اوندا ذہن ہور آ، میرا ذہن ہور آ۔ 4 سال تہاڈی شادی نوں ہو گئے، حالی تہاڈے ذہن ہی نہیں رلے بڑیا۔ اوندا ذہن ہے بھئی اسی نا بھیڑ کوٹھی دے وچ تے اسے گھر وچ رہیے۔ میرے ذہن آ بھئی میں ایں دا کوئی کم کراں، بھئی جیندے چ میرے چوکے چھکے لگن تے میں کروڑاں روپے کما کے میں کوٹھی پا لواں۔ آ ویکھاں، نکے لا دی گیم آلی لئی ودا اس گیا نا۔ او جوئے آلی۔ یار، سونا ہوندا کڈھ کے میں ویچیا تے لایا تے او ہار گیا تے اونوں بکواس کرن دی کوئی ضرورت آ؟ ہن میں، توں قدرتی آ گیا، بندہ لبھدا پیا ذہن وچ۔ بھئی کوئی بندے دو ہوون نا ایسے، میں جانا اتھے اسٹاماں والے کول، طلاق لکھاونی ہے تے بھئی دو گواہ پاونے۔ توں طلاق کیدے واسطے؟ سوانی نوں طلاق دیواں، آزاد ہوواں۔ میں اس زندگی نالوں نا آزاد کسراں، آزاد ہوساں نا جو کرساں۔ اللہ دے بندیا، تے طلاق واسطے تینوں میں لداں گواہ؟ تے توں بیلی ہے میرا یار۔ بڑا بیلی ہے تے مڑ کوئی چنگے کم واسطے میرے بلے میرا جگہ، توں اے کیڑا کم کراؤں گا توں میرے کولوں؟ بس میں سوچ لیا ہے۔ نہیں، نہیں، احمد شیر، غلط کم توں کرنا وی کوئی نہیں۔ تے باقی میں جانا، بھرجائی نوں وی میں لے کے آمنا، تے توں مہربانی کر، اک پہلی گل تے توں کم چھڈ دے، جوئے والا کوئی کم دھندا نہیں ہے۔ توں جدوں اس بھیڑی سنگت وچ پیا ہے نا، آصف دے نال، میں جاننا تینوں، کدوں کنا توں اس کم تے لگو ہویا۔ آصف وی مینوں لگدا ٹور نہیں چھڈی ہوئی۔ طلاق دے چھڈی۔ جی ہاں۔ ہن او وی بیٹھا ہے اپنے گوگے آپ پکیندا، ہن ہٹ کے توں وی اسے کم تے لگوں۔ کوئی سوچ یار، تیری جوان بہن ہے، اودا وی کل نوں رشتہ ہونا ہے۔ اگلے اعتراض کریسن کہ بھئی ایدا بھرا جواری آ، اس اگاں سمانی اپنی نسا چھڈی، اسی ایدی بہن کیوں لویے؟ اے چیزاں ذہن وچ رکھ یار۔ باقی اے ہے بھئی جوا جیڑا ہے تے ویسے ساڈا مذہب ہی نہیں اس چیز دی اجازت دیندا، بہت وڈی لعنت ہے یار۔ جیڑے گھر دے وچ جوا ہووے یا رشوت خوری یا تیرا سود، اے چیزاں وڑ جاون یار، اس گھر دی تباہی نکل جاندی۔ توں اپنے گھر نوں دھیان مار لا۔ سمانی توں اگے گھلی بیٹھا، پچھوں تیری بہن ہی رس کے جاندی پئی ہے۔ گل تے تیری صحیح آ، ابے دیاں 6 کنالاں بھوئیں دیاں، مڑ کدے او وی ویچ کے کھا گیا۔ ساڈے کلے تے ڈھور ہوندے ہن، او وی ویچ کے کھا گیا۔ تے او شودی نوں ماں ٹومباں دتیاں ہوئیاں ہن تے میں او وی ویچ کے کھا گیا۔ ہک وڈے لالچ دے پچھے توں چھوٹی چھوٹی، نکی نکی کر کے چیز اپنی ٹوٹل گوا کے بیٹھا ہویا اس ٹائم۔ سارے رشتے، سب کجھ، سارا کجھ ختم کر کے تے میں بیٹھا۔ تے ہن ہک جیڑا ساری زندگی دا ساتھ نبھاون والا رشتہ ہے، بیوی۔ بالکل۔ سب توں وڈی دولت تیری او آ۔ بھئی میں اونوں طلاق دے چھڈاں۔ نہیں، نہیں، اے غلطی واقعی میں بربادی کیتی بیٹھا اپنی آپ۔ مینوں تاں سمجھاون والا بندہ ٹکریا ہی کوئی نہیں، تے نہ مینوں کسے سدھے راہ تے لایا ہے۔ حیدر یار، مینوں نا احساس ہوندا پیا ہے کہ میں واقعی نا اے جوئے والے رستے تے بہوں غلط ٹریا ہاں۔ بندے گلاں کریندے آن بھئی اے سارا کوئی بکواس ہوندا ہے، کجھ ایندے چوں حاصل نہیں ہوندا۔ لیکن ہن میں سارا کجھ گنوا کے بیٹھا ہویا، کجھ حاصل نہیں ہویا۔ حتیٰ کہ میرا آخری رشتہ میری بیوی راہندی آ، میں اونوں وی طلاق دیون تے آ گیا۔ اتنا اس کڑمی گیم ذہن مائوف کر چھڈیا۔ مائوف کر چھڈیا، میرا دماغ خراب کر چھڈیا سو۔ مینوں اس توں علاوہ کوئی ہور شے نظر ہی نہیں آندی پئی۔ بالکل۔ میں نا حیدر یار، توں چنگا کیتا ہے، آ گیا، میرا ذہن کھول دتے۔ نہیں احمد شیر، ہن وی وقت ہے، اللہ دے گھر ہی نہ دیر ہے، اندھیر کوئی نہیں، تے توبہ تائب ہو۔ توبہ کردا، اللہ کولوں معافی منگدا، اج توں بعد جوا وی نہ کھیڈساں تے اپنی بیوی نوں لے آونا، اونوں محنت مزدوری کر کے بس تے اونوں گھر عزت دی روٹی دیساں۔ ہو سکیا تے کوئی نکی موٹی کمیٹی پا کے نا، اوندے کن دیاں والیاں وی اونوں لے کے میں دیساں۔ اللہ پاک تھوڑا دیوے، حق حلال دا دیوے تے اپنا دیوے، بس۔ تے اللہ پاک چنگا سنگی وی دیوے تیرے ورگا، جیڑا آ کے، صحیح گل ہے، او سدھے راہ تے لاوے، نہ کہ آصف ورگا سنگی ہووے جیڑا مینوں آکھے بھئی میں تاں برباد ہو گیا ہوں تے توں خود وی ہو جا۔ بھلا ہووے تیرا یار۔ بھائی ٹھیک ہے۔